مالک تمام عزاداران مظلوم کربلا دا ٹورا یا اپنے عظیم بارگاہ وچ قبول فرماوے۔ میں حقیر دی ڈپٹی ذاکرین نظام دا پڑھیا بھائی صابر حسین دی پھوڑی بچھائی اپنے عظیم بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ اللہ سید زادے دے درجات بلند فرماوے۔ شاہ صاحب کو گھر اللہ کو صبر جمیل عطا فرماوے۔ صلوات سارے باواز بلند پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے صلوات الحمدللہ الذی لم وراء قلوبنا بمصائب الحسین او ماتمی او قدان تو سونے وسدیان جنوں وسدیان دروازے تے نوکر جبریلا جدہ لٹے نہیں بھائی جان بہن دی چادر کوئی نہ بھرا دا کفن کوئی نہ رو رو تے آدھی بیٹھیے ناراض نہ تھی میں اجڑی تے بسم اللہ کرنا ہور دی دیئے پھٹا ہوئے خیمے بابے کو حال بیٹھی رہن دیئے آدھیے میں دادی آدھیے بابا آج میں انہوں دے خیمے گئی ہیں جڑے بڑے لجپال ہیں تو آدھے میرے دشمن ہیں آوازیں یہ کہنے گئی ہیں رنیے تیرو کے آدھیے ناراض نہ تھی میں اجڑی دے تیرے دشمن دے گھر گئی بے وطنہ دی ہائے او غرب بسم اللہ میں ہزار دفعہ میں نے آزمانا ماتمی روندی بیٹھی ہے مین کر کے آدھی ناراض نہ تھی میں اجڑی تے تیرے دشمن دے گھر گئی آدھی انہاں بے وطنہ دی غربات تے بہت تائی روندی رہیاں گل اگلی رونا لیا دے تو دادائے سادے دشمنین تے میں سنیا گالی بھئیاں آدھی مظلوم حسین دیاں ترائے بھیڑی تنویر سدین بسم اللہ میں نو کراں ہزار دفعہ کا دیئے تو دادے سادے دشمنین تے میں سنیا گالی بھئیاں او مظلوم حسین دیاں ترائے بھیڑی تنویر سدے دیا رہی آوازیں یہ میری جیول کیا ہویا اجر لیے دروں تے آدھی بابا کیا رساں ایک میرے سن دی بی بی ہے رو رو کے میں کو روایا میں کو وکھرے خیمے گھن گئی ہے ایک پینگایان دکھایا اس ایک پینگایان دکھایا اس آدھے بابا پینگے دے کو لائے ایو جیا دکھا ویڑ کی دیس بابا کربلا دی نگری اللہ کیے اچھا ویڑ کر کے آدھے تھوڑیاں نظران بچا سنبھائی ہیں کیڑا جرم ہے میرے اصغر جیڑی آدھی آئی بسم اللہ جی بابا میں نو کراں تھوڑیاں نظران بچا سنبھائی
बागी है केड़ा जुर्म है मैंने असगर दा आदि मैं मर गई हाँ जदा प्यासे वीर दे मुँह तू कपड़ा हटाया इस मैं मर गई